ایہہ ویکھ رہے ہو۔ ایہہ سیلفی آلی تے ویڈیو آلی پل، اوہ تے تسی عوام ویکھ رہے ہو کہ سیلفی کم دیندی اے، ایہہ ویڈیو بنان تے کم دیندی اے۔ اس توں بعد ہور تے ہور ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات اے۔ ساڈے بھرا انتظار کر رہے ہاں موراں دے بولن دا۔ بڑی مہربانی۔ ایہہ ساڈا اک دوست اے، اس جناب ایہہ جھولا بنایا لائٹاں دا، تسی دیکھ رہے ہو کتنا خوبصورت تے کتنی خوبصورت لائٹاں نیں۔ جیہڑے نیں اوہ جناب نا ہتھ ہلا رہے نیں، ویڈیو وچ آ رہے نیں۔ تے ایہہ ہور تے ہور ڈرون۔ السلام علیکم دوستو، میں حافظ شہزاد تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تے دوستو، اج اسی نا ساڈے شہر دے وچ اک بڑی خوبصورت جیہی جا اے، اس دا وزٹ کرنا۔ تے اس توں بعد اسی اج اک لمبے عرصے بعد، مینوں ہن سال یاد نہیں اے، 95، 5، 15، 25، تے اج توں تقریباً کوئی 25، 30 سال شاید پہلے، میں بالکل چھوٹا جیہا ہوندا سی، بچپن دی گل اے، تے چڑیا گھر دا وزٹ کیتا سی۔ تے اس توں بعد اج دوبارہ اتفاق مینوں ہو رہیا چڑیا گھر دا وزٹ کرنے دا۔ تے 1995 دے لگ بھگ میں نا وزٹ کیتا سی چڑیا گھر دا۔ اوکاڑے اسی ہوندے ہاسے کینٹ دے وچ تے چڑیا گھر بنیا سی، اوہ ویکھے۔ تے اس توں بعد ود کدائیں ہور دے جیہڑا نا چڑیا گھر ویکھن دے اتفاق نہیں ہویا۔ کھاریاں اسی رہے ہاں، گوجرانوالے اسی رہے ہاں، اس توں بعد اتھے خوشاب رہ رہے ہاں۔ خوشاب وچ پہلے چڑیا گھر کوئی نہیں۔ تے اس توں بعد گوجرانوالہ شاید ہوسی، لیکن میں اتھے ویکھے کوئی نہیں، کھاریاں جیہڑا نا چڑیا گھر کوئی نہیں۔ تے اج اسی چڑیا گھر دا وزٹ کرن جا رہے ہاں۔ اس توں بعد حکومت عوام دی سہولت واسطے اک پل بنائی اے، ساڈے مین روڈ دے اُتے اک پل بنائی اے، تاکہ مطلب پیدل جیہڑے لوک ہن نا، جنہاں روڈ کراس کرنی ہووے، مین روڈ اے، قومی شاہراہ اے، تے اتھے بھئی نا پیدل جیہڑے کراس کرنے آلے لوک ہن، اس روڈ توں کراس نہ کرن، کیوں جی حادثات دا باعث نہ بنن تے اپنی وی انہاں دی زندگی جیہڑی نا اوہ اس وچ ضائع نہ ہووے۔ تے اس واسطے حکومت بنا کے دتی پل۔ تے اوہ عوام جیہڑی نا پل استعمال روڈ توں ٹپن واسطے تے کوئی نہیں کردی، تے عوام اس نوں استعمال کر رہی اے سیلفیاں واسطے، ویڈیو واسطے تے اس کم واسطے۔ تے اوہ جناب نا تہانوں پل وکھاندے ہاں تے نال اس تے تھوڑا ہور ایداں دے ماحول اے۔ تے اتھے ہن عوام دا نا جمع غفیر اکٹھا ہوندا سیلفیاں بنان واسطے، ٹک ٹاکاں بنان واسطے، ویڈیو بنان واسطے۔ اوہ تہانوں وکھاندے ہاں، آؤ چلیے۔ تے دوستو، اسی ایہہ سیلفی پل تے پہنچ چکے ہاں۔ ایہہ مین روڈ تے ایہہ سیلفی پل، ویڈیو پل، تے اوہ سامنے جہاز چوک اے، مطلب جہاز اے، تے ایہہ سارا جیہڑا نا ہن جہاز چوک ساڈا سدیندا۔ تے ایہہ مین روڈ، قومی شاہراہ، تے ایہہ جیہڑیاں اس سائیڈ توں گڈیاں تے موٹر سائیکل آ رہے نیں، ایہہ وادی سون تے ایہہ چکاں نوں روڈ ویندا۔ تے اوہ پر سامنے جیہڑا روڈ اورے تے آ رہیا نا، ایہہ تہانوں سارا وکھانے آں۔ افضال حسین اج وی ساڈا کیمرہ مین اے تے ایہہ جیہڑا نا کیمرہ مینی تے ویڈیوگرافی جیہڑا نا بڑی اچھی کر رہیا۔ تے اوہ سامنے سٹینڈ جیہے بنے، اتھے لوک آ کے موٹر سائیکل شوٹر سائیکل کھڑیندے نیں، کھلار کے تے پل دے اُتے چڑھ ویندے نیں۔ تے ایہہ سامنے جیہڑی گڈی آ رہی اے، ایہہ آ رہی اے میانوالی توں۔ اوہ پر جیہڑی کار ویندی پئی، اوہ میانوالی آلے پاسے ویندی پئی اے۔ تے ایہہ روڈ ویکھ لو تسی، نواں روڈ بنیا تے بڑا کھلا تے بڑا وڈا روڈ بنیا۔ اوہ سامنے جیہڑے روڈ ویندا پیا، اوہ جتھے عورتاں جا رہیاں تے جدھر رکشہ آ رہیا، ایہہ پراں ساڈے شہر نوں ویندا کہ کالج چوک آندا۔ تے ایہہ سیلفی آلی تے ویڈیو آلی پل، تے اوہ تے تسی عوام ویکھ رہے ہو کہ سیلفیاں بنا رہی اے، ٹک ٹاکاں بنا رہی اے، ویڈیو بنا رہی اے۔ تے ایہہ بھین ہوری ویڈیو شیڈیو بنا کے تے واپس جا رہے نیں۔ تے اسی اجے ہن ہی آئے آں تے افضال حسین کیمرہ مین سارا۔ ایہہ افضال حسین دے سٹائل، ملٹری دے نشان۔ تے ہن افضال حسین پل دے اُتے جا رہیا، پل دے اُتے جا کے نا نظارہ لیندے آں۔ ایہہ بھائی ہوری پتہ نہیں کیوں پریشان ہو کے بیٹھے نیں۔ تے ایہہ ویکھو، ایہہ ویکھو جناب، ایہہ مستقبل دے معمار بنا رہے نیں اتھے ویڈیو جناب، بڑے سٹائل نال تے بڑے طریقے نال۔ ہے تیری خیر ہے جی، جی۔ کیا بات ہے، کیا بات ہے تیری میرا بھرا۔ اچھا سٹائل ہے بھائی۔ ایہہ افضال حسین پل دے اُتے اپڑ آیا تے ایہہ تسی ویکھ رہے ہو نظارے۔ تے اس پل دے جیہڑے فوائد ہن، اوہ گننے وچ ہی نہیں ہوندے۔ ایہہ سیلفیاں دا کم دیندی اے، ایہہ ویڈیو بنان دے کم دیندی اے۔ اس توں بعد ہور تے ہور ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ ساڈے بھرا جیہڑے نیں اوہ جناب نا ہتھ ہلا رہے نیں، ویڈیو وچ آ رہے نیں۔ تے ایہہ ہور تے ہور ڈرون کیمرے تے وی ویکھ رہے ہو کم کر رہی ہے۔ بالکل ڈرون والا ویو آ رہیا ہے، بہترین ویو آ رہیا، تسی ویکھ رہے ہو۔ تے ایہہ بہت ہی زبردست پل ہے۔ اسی اس دے اُتے حکومت پنجاب دا، اس توں بعد اسی جناب ساڈے ایم پی اے آصف بھا صاحب دا شکریہ ادا کردے ہاں کہ جنہاں دی کاوشاں نال ایہہ پل بنی ہے تے اسی اتھے سیلفیاں تے ویڈیو تے ایہو جیہاں سہولیات توں مستفید ہو رہے ہاں، فائدہ اٹھا رہے ہاں۔ تے ایہہ سامنے جناب ایہہ روڈ ہے، روڈ دا نظارہ، تے او سامنے ماڈل بازار، ایہہ وی اک تفریحی مقام ہے جوہر آباد دا۔ بڑا خوبصورت مقام ہے تے بڑی عوام ہوندی اتھے، خاص کر کے عیداں شیداں تے جیہڑا نا اتھے عوام دا جمع غفیر اکٹھا ہویا ہوندا، بہت بڑی تعداد ہوندی۔ عوام اتھے آ کے انجوائے کردی، جھولے شولے لگے ہوئے تے جھولے ترٹدے ہن تے بندے ڈھاندے شاندے وی ہن۔ تے ایہہ تسی ویکھ رہے ہو ایس سائیڈ، دوسری سائیڈ دا نظارہ، مغرب والی سائیڈ دا۔ تے او جناب تلے تسی ویکھ رہے ہو موٹر سائیکل تے اسی تشریف فرما، کیوں جو تہانوں پتہ اسی چل نہ سکدے۔ تے افضال حسین سانوں جیہڑا نا لے وی گیا تے افضال حسین ساڈی ویڈیوگرافی وی کیتی۔ تے ایہہ جناب جہاز ہے، ایہہ جہاز وی بہت فائدہ مند ہے۔ اس دے نال جیہڑیاں تصویراں، سیلفیاں تے ویڈیوز آندیاں نا، او بہت ہی زبردست آندیاں۔ ایہہ خوبصورت نظارے تسی دیکھ رہے ہو تے انجوائے کر رہے ہوسو، امید ہے۔ ایس سائیڈ تے ہن سورج جیہڑا نا مٹھا مٹھا مغرب والے پاسے لاہندا پیا تے افضال حسین ہن آ رہیا تھلے۔ تے ہن اسی جیہڑا نا اگلا پروگرام بناندے ہاں چڑیا گھر ونجن دا، تے چڑیا گھر ویندے ہاں تے اتھوں دا تہانوں ونج کے ماحول وکھاندے ہاں کہ اتھے کے ماحول ہے تے کیہڑے کیہڑے جانور ہن تے ساریاں گلاں باتاں۔ اے دوستو، اسی چڑیا گھر وچ آ گئے ہاں تے چڑیا گھر وچ موٹر سائیکل لین دی پابندی ہے تے اسی خصوصی جیہڑا نا منت ترلا کیتا تے انہاں خصوصی ساڈے نال شفقت کیتی ہے۔ سانوں انہاں نے، کیوں جو معذور ہاں میں، چل نہ سکدا، تے انہاں اجازت دتی ہے۔ اسی انہاں دے بہت شکر گزار ہاں، تہہ دل نال شکریہ ادا کردے ہاں۔ تے اے موراں والا پنجرا، اے تسی ویکھ رہے ہو مور، تے کافی تعداد وچ اتھے مور ہن۔ اے مور چٹا جیہڑا نا، اے ساڈے سائیڈ تے آ رہیا۔ اے تسی نظارہ لے رہے ہو، بہت ہی خوبصورت مور ہے ماشاءاللہ۔ اے ویکھ رہے ہو، اے چٹا مور ہے۔ تے ہن اسی تہانوں دوسرے رنگ والا جیہڑا مور ہوندا نا، جیہڑا عام مطلب اسی ویکھدے ہاں، نکے ہوندے پر وی اوہدے وکھیندے ہن او۔ اے دوسرا مور ہے جناب، اے تسی اس دا نظارہ ویکھ رہے ہو، ماشاءاللہ خوبصورت۔ تے کجھ او پراں اوہدے بیٹھے نے تے کجھ پھردے ٹردے ودن ہور دے۔ اے ویکھ رہے ہو مور دی قدرت۔ تے اے جناب نظارے نے چڑیا گھر دے، کیا خوبصورت نظارے نے، زبردست ماحول۔ تے جا رہے ہاں اگلے پنجرے وچ، ونج کے ویکھدے ہاں کہ کے وے۔ اے موراں والا تے نال اتھے بطخاں آلا ای، اس دا سانوں پتہ نہیں چلا۔ تے او اس نوں اسی نا اس دا نظارہ نہ لے سکے۔ بطخاں مختلف نسل دیاں، اس توں بعد بگلے تے ہور چیزاں۔ اے آسمان دا تسی نظارہ لے رہے ہو۔ تے اے جناب آ گئے بندر۔ اے وڈا بندر تے نال چھوٹا بندر۔ تے اے بھی اتھے نا، اے بندر گھر ہے، بندر بھی کافی تعداد وچ ہن، کجھ اس سائیڈ توں، کجھ پرلی سائیڈ تے، انہاں دا وکھرا پنجرا بنیا۔ بڑا ماحول ہی بنائی۔ بڑا ماحول بنائی ہویا۔ تے اے دوستو، اے نا تالاب ہے، جھیل ہے، مطلب بنی ہوئی۔ تے شروع شروع وچ جس ٹائم بنیا ہے نا اے چڑیا گھر، تے اس ٹائم ایہدے وچ پانی ہے، کشتیاں بھی چلدیاں ہن۔ تے اساں سنیا ہی، اساں ویکھیا تے نہیں، اسی اج پہلی دفعہ آئے ہاں، بڑی مدت بعد زندگی وچ اتفاق ہویا۔ تے اس ٹائم اتھے نا کشتیاں بھی چلدیاں ہن تے اے جناب نا پانی بھی واہ واہ ہی۔ لیکن ہن اے جیہڑا نا ختم ہو گیا، پتہ نہیں اس دی کے وجہ بنی، اسی تے نہ جاندے، اللہ بہتر جاندا۔ تے بہرحال اے چلنی چاہیدی کہ اے بھی اک تفریح لوکاں نوں ملے۔ تے اے ہن اسی آ گئے ہاں شتر مرغ والے پنجرے کول۔ او تسی ویکھ رہے ہو شتر مرغ بیٹھا، تے یا شاید اے مادہ ہے تے انڈا دے رہی ہے۔ تے اے جناب شتر مرغ کھلوتا تے اے ساڈے بھائی نال جناب جیہڑے نا، اے بھی انجوائے کر رہے نے۔ اے تھوڑا اس سائیڈ تے دور ہو ویندا تے اس پاسے لوکاں دی آمد و رفت بہت گھٹ شتر مرغ والے پنجرے دے۔ ہاں، اتھے راہ راہ کے نا۔ آہندا لے لو سیلفی۔ آہندا میں نال کر کے لے لاں سیلفی۔ او کترا خوش تھیندے۔ ہاں۔ اس وی آکھیا بس شکر کوئی ویکھن تاں آئے۔ انہاں نوں بجری کھوائنے نے، بجری۔ اے سارے پر شتر مرغ آلے نے پنجرے نے۔ تے اے شتر مرغ کھلوتا۔ سارے شتر مرغ۔ تے ہن اسی چلدے آں اگلے پنجرے وچ، اوتھے تہانوں وکھاندے آں کہ کیہڑی چیز ہے۔ ہن ٹری، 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 بس ٹھیک، بندی پئی، بندی پئی۔ اے دوستو، ہرناں والا پنجرا آ گیا۔ اے سامنے تسی ویکھ رہے ہو، چھوٹی ہرن ہے۔ تے ہک اے ساڈے ہتھ دے سجی سائیڈ تے نا ہک ہرن ودی ہے وڈی، تے کجھ او پراں وکھرا پنجرا، اس دے وچ ہرناں ودیاں۔ تے ساریاں اسی تہانوں وکھاندے آں۔ اے چھوٹی ہرن، ماشاءاللہ کتنی خوبصورت ہرن ہے۔ تے پتہ نہیں ہن انہاں دی نسل کوئی ودھ رہی ہے، نہیں ودھ رہی۔ اگر انہاں دی نسل ودھے نا، بچے دیون نا، تے او بہت اچھا ہے۔ اے تسی ویکھ رہے ہو، اے بھی ہرن ہن۔ تے اسی زوم کر کے نا تھوڑا جیہا نزدیک توں انہاں the view لین دی کوشش کردے ہاں، لیکن نہیں۔ اے ویکھ لو تسی، اے ہرن۔ تے ہن دوستو، اسی اگلے پنجرے کول آ گئے ہاں۔ اے ہن زرافے۔ اے پتہ نہیں کیہڑی نسل دے ہن، کیہڑے ملک چوں آئے ہن، اس دا سانوں نہیں پتہ۔ بہرحال نا، اے زرافے ہن، سانوں اتنا پتہ۔ اے زرافے والا پنجرا۔ تے اے بھی چار پنج زرافے اتھے ودے نے۔ ہک اے بچہ ودا، پتہ نہیں ہن بچہ باہروں لے آندا نے یا اے جیہڑے پہلے وڈے زرافے نے، انہاں بچہ دتا۔ تے اے ساڈا ہک دوست ہے، اس جناب اے جھولا بنایا لائٹاں دا، تسی دیکھ رہے ہو کتنا خوبصورت تے کتنی خوبصورت لائٹاں نے۔ اسی ہن واپس جا رہے سی، دور اسی ویکھیا تے میں آکھیا چلو انہاں لائٹاں دا بھی نظارہ لے لئیے، اے بھی تہانوں وکھا دئیے۔ اے ویکھ رہے ہو، بڑا خوبصورت جھولا بنایا اس تے بچے نوں اے بڑا ہی اپنی طرف مائل کریندا۔ تے اللہ تعالیٰ دی روزی لائی ہوئی۔ تے اے ہن اسی دوستو دوبارہ آ گئے ہاں موراں والے پنجرے کول۔ موراں دی اسی دوروں آواز سنی تے اسی آکھیا انہاں دی آواز جیہڑی نا، اینوں بھی کیپچر کر لئیے، بڑی خوبصورت آواز آ رہی ہے۔ تے ہن اساں انہاں دی منت ترلا کردے ہاں۔ سیٹی مرے۔ ہاں۔ تے اسی انتظار کر رہے ہاں موراں دے بولن دا۔ بڑی مہربانی۔ شکریہ، thank you. تے اے دوستو، اسی گھر واپس چلیا سے تے سیلفی پل جیہڑی ہے نا، اس دے اُتے اسی لائٹاں دا خوبصورت نظارہ ویکھیا تے اسی آکھیا اینوں وی کیپچر کر لئیے۔ تے اے تسی ویکھ رہے ہو ماشاءاللہ کتنیاں خوبصورت لائٹاں لگیاں ہن، کیا نظارے بنے ہن، کیا ماحول بنیا۔ اے سیلفی پل، اے ویکھ رہے ہو۔